اے اللہ دیا قدرتاں چ ہاتھ پانے والے، تقدیراں بدلنے والے، مقدر بدلنے والے، تویزاں نال بچے دینے والے، کڑی جمی ہے کڑی پئی ہے تے نڈا کڈنے والے، اللہ نہ واسطہ نے انہاں جعلی تویزاں والے کولوں بچو، انہاں لٹیریاں کولوں بچو، انہاں جعلی 2 نمبر پیراں کولوں بچو، ہے جی جڑے تساں اے ایک باری بیعت کر کے زوری پلہ سٹ چھوڑ دین، اے جناب اے بیعت ہو گئے، وہ بیعت تساں نہیں ہونا ہے تو سی آپ نہ آکھایا، ٹھیک ہے؟ بعد لوگ پوچھتے ہیں جی ہم نے اساں بیعت فلانی جگہ کر کی دیے ہوں اسی تروڑ سکنے ہیں کہ نہیں؟ تساں کون آخنا نہ تروڑو، تسی تروڑو نہیں کہ کوئی دل کرنا نے تے بالکل کسی اس دور نے پیر نے بیعت ہی نہ ہو، آرام نال کار دو، نماز پڑھو، اللہ رسول نے اطاعت کرو تے اپنے جنتی سمجھو، ہے نا؟ فراڈیاں کو بچو، سمجھ آئی؟ کیوں لٹینے ہو جائی؟ میں ایک پیر نہ پتر ہاں اور میرے دادے کم کیتا ہے، اس دا نام پیر مہر علی شاہ ہے، وہ نظرانے کرنے والا پیر نہیں ہے، صرف اس کم کر کے دسیا علم دا، پوچھو علماء بیٹھے اس دا کیا کام ہے؟ دنیا مرزائیت دے وچ اس ایک یعنی شور مچا دیتا ہے اور تلکا مچا دیتا ہے، آج تک جواب کوئی نہیں اس دا۔ میں غوث پاک دی اولاد ہاں اللہ دے فضل نال، پیر مہر علی شاہ صاحب دا پوترا وا، میں تو انو کہہ رہا میں ایک وڈی اور مستند درگاہ دا بندہ، میں تو انو کہہ رہا کہ جڑے تساں آنے نسی ہنج کر دے سا، میں تو انو ہاتھ بن کے آنا میں کچھ نہ کر سکنا تے اے شودے کے کر سکنے، اے جس طرح تساں دے پیرا تلے تیلے تے ککھ پہ نپ ککھ، میں انہاں ککھاں تو بھی گیا گزریا اپنے مالک دے سامنے، سمجھ آئی؟ تے اساں اے دعوے کدے نہیں کیتے، اسی تا عاجز ہاں، تے اتنی بڑی درگاہ دا بندہ ہو کہ میری زبان تے تانوں اعتماد نہیں؟ اللہ دا واسطہ نے انہاں جعلیاں پیراں کولوں بچو، انہاں جعلی تویزاں والیاں کولوں بچو، انہاں جعلی چرلو مرلو پھیرنے والے کولوں بچو، اے اخباراں نہیں پڑھنے ہو دیو اج اوتھے نے تے ہر بندے آ پیر بھی نہ سمجھا کرو، جیڑا پیراں دے کار جم پے وہ پیر نہیں ہوندا۔ اگر اے گل ہویا تے یعقوب دے گھر سارے پتر جمنے والے نبی ہونا، یوسف ایک جمیا اور ایک نبی آیا، باقی 11 نہیں ہے، اور آئے تو احدا عشرہ کوکبن تارے تک چاند نہیں آئی ہے، سمجھ آئی؟ تے جیڑا پیران نے کار جم پے وہ پیر ہونا نہیں، وہ پیر نہیں ہونا، جمنا ہور گل ہے تے ہونا ہور گل ہے۔ جمے عبد المطلب نے سارے جس میں ابو لہب بھی ہے، ابو جہل بھی ہے، عباس بھی ہے، حمزہ بھی ہے، لیکن ہوئے کون؟ عباس تے حمزہ، وہ پتر نہیں ہے۔ صرف گھر میں پیدا ہونے سے آدمی پیر نہیں ہوتا، عالم کے گھر میں پیدا ہر ہونے والا عالم نہیں ہوتا، جس طرح عالم نہیں ہوتا اس طرح پیر نہیں ہوتا۔ مولانا محب النبی صاحب کے صاحبزادے بیٹھے ہیں جو ان کے بیٹے ضرور ہیں لیکن ضروری نہیں کہ علم میں ان کے برابر ہو، ٹھیک ہے؟ تو اسی طرح جو پیر کے گھر پیدا ہو وہ ضروری نہیں ہے کہ وہ پیر ہو، جب عالم ہونا اس کا ضروری نہیں ہے تو پیر ہونا کیسے ضروری ہے؟ کوئی اوصاف اس میں ہوں گے جو ہدایت دے، جو کچھ سکھائے، جو دین کی تبلیغ کرے، جس کی طرف دنیا مائل ہو، جو سنے سنائے۔ غوث پاک نے 40 سال درس دیا بغداد کے ممبر پر بیٹھ کر، تو غوث پاک کا کوئی اور بھائی نہیں تھا، چھوٹا بھائی بھی تھا، کبھی نام اس کا سنا ہے آپ نے؟ اس کا نام عبداللہ تھا۔ 40-80 دینار جو والد کی طرف سے ملے اس میں وہ پراپرٹی میں عبد القادر جیلانی کا برابر کا شریک رہا عبداللہ۔ 40 دینار ماؤ رکھے عبداللہ واسطے تے 40 عبد القادر واسطے، سنی بلایا؟ اچھا 40 دینار کس واسطے؟ عبداللہ واسطے، تے 40 دینار عبد القادر واسطے۔
प्राप्ति में तो दोनों को बराबर कर दिया माँ ने, मांगती है उसके लिए तो बच्चे दोनों बराबर हैं, लेकिन अल्लाह ने कहा नहीं, वइन्नहुम इंदना लमिनल मुस्तफैन अल खियार। जिस तरह रसूलों का तबका आम लोगों में चुनीदा है, बरगुजीदा है, हम चुनते हैं, हमने अब्दुल कादिर की माँ अमतुल जब्बार, उनकी वालदा का नाम अमतुल जब्बार था, जब्बार की लौंडी, जब्बार की लौंडी, अमतुल जब्बार, तेरा बेटा ये जो अब्दुल कादिर पैदा हुआ है इसको हमने चुन लिया, ये सरबराह औलिया है। जायदाद में 40 दीनारों में तो बराबर है अपने भाई के, लेकिन मुकद्दर में बराबर नहीं है। जो मैंने इसको फसाहत लिसानी दी है, जो इल्म अता किया है, जो नबूवत अता किया है, जो कल्बे सलीम अता किया है, वो उस दूसरे भाई को नहीं दिया। तो साबित क्या हुआ कि अगर अब्दुल कादिर का भाई उसके साथ होकर एक मां के पेट से पैदा होकर अब्दुल कादिर नहीं बन सकता, तो इसी तरह हर पीर के घर, हर मौलवी के घर पैदा होने वाली औलाद पीर न पीर कहला सकती है, न आलिम कहला सकती है।